حاضر نصیب فرماوے مل کے باونا صحابہ کرام نے سنت ہے تے اللہ تبارک و تعالی دوارا قدم چاونا اپنی بارگاہ دن قبول منظور فرماوے کوئی زبان خبر نراوے اسال ثواب دی محفل ہے اما سین دی روح کو خوش کرن دی خاطر اساں سارے کٹھے تھے ہیں دعا کرو اللہ تبارک و تعالی اما سین دے بے حساب مغفرت فرماوے انہاں کو جنت دے وچ اعلی مقام عطا فرماوے تو سارے حضور دی بارگاہ دے اندر درود دی حاضری لگاؤ نا میں اپنی حاضری پیش کروں صلی اللہ علیہ یا رسول اللہ مل کے پڑھیے وسلم علیہ یا حبیب اللہ سارے عبادت کرو مل کے پڑھو صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ کوئی بن گیا رونق پکھیاں دے کوئی چھوڑ کشیش محل چلے کوئی پلیا نازت نخرے بچ کوئی ریت گرم تے تھل چلے کوئی بھل گیا مقصد آوردہ بلکہ مقصد حل چلے اتنے ہر کوئی فرید مسافر ہے کوئی آج چلیا کوئی کل چلیا اتنا ہر کوئی فرید مسافر ہے کوئی آج چلیا کوئی کل چلیا تل قدم ماد جنت ہے جڑے ماما نے بیٹھو اللہ تو سبحان اللہ تل قدم ماد جنت ہے سر آقا دا فرمان نہ اچھا بولنا جھنکانے قرآن دے وچ بیان وَلَا تَنْهَرْهُمَا وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا نہ اچھا بول نہ جھنکا دے قرآن دے وچ بیان ماں ہے گھر وچ برکت ہے بن ماں دے گھر ویران جن دے اکرم ماں پیو راضی ہے ان دے راضی رب رحمان بولا تو صحیح جن دے اکرم ماں پیو راضی ہے ان دے راضی رب رحمان تنا بخت اقبال دی بھل بھل ہے تنا بخت عبدالرشید دے بھل بھل ہے جدا گھر بچ جی دی ماں ہے جت پیر ہوئس ات خیر ہوئس جندی امڑی روز دعا ہے ہن خوشیاں استقبال کریں دا تینا دکھ غم دی پرواہ ہے ماں مر گئی اکرم مک خوشیاں گئیاں ماں ہے تا شان
بیا ہے سن عرض میری دل بر میں کدی آوے کملے دے گھر میں کدی آوے کملے دے گھر